ناصر بھائی، بہت خوبصورت انداز دے نال سارے دوستاں دا شکریہ ادا کر رہے ہاں۔ ہن ہک ہور چمکدا ہویا سورج تے بڑیاں خوبصورت سوچاں دا مالک۔ اور آفتاب بھائی، جداں ندیم صاحب دے دیرے تے پہلا مشاعرہ ہویا سی سن 1996-97 دے وچ، اداں وی اس بندے مشاعرہ پڑھیا اتھے آ کے۔ کیا بات ہے۔ تہاڈی تالیاں دی گونج تے تشریف لیاندے جناب محمد یعقوب ناہرا صاحب۔ آؤ جی یعقوب صاحب۔ کیا بات ہے۔ رب ظلم کرے انہاں ظالماں تے، میرے یار نوں دیندے طعنے کجھ نہ راہندے۔ رب ظلم کرے انہاں ظالماں تے، میرے یار نوں دیندے طعنے کجھ نہ راہندے۔ او شالا اجڑ ونجن جیں شکوے کیتے، کوئی اصل ثبوت تاں نہ میں۔ ہے جیں کنجراں عوام جو تھیلے چائے، گھر نت پٹواری آنے کجھ نہ راہندے۔ او لکھ لعنت اے انہاں بے غیرتاں نوں، میرے چن دے راہ پیانے کجھ نہ۔ رب ظلم کرے انہاں ظالماں تے، میرے یار نوں دیندے طعنے کجھ نہ راہندے۔ او شالا اجڑ ونجن جیں شکوے کیتے، کوئی اصل ثبوت تاں نہ نے۔ ہنے کنجراں عوام جو تھیلے چائے، گھر نت پٹواری آنے کجھ نہ راہندے۔ او لکھ لعنت اے انہاں بے غیرتاں نوں، میرے چن دے راہ رکیانے کجھ نہ۔ او ربا سنیا کوک کنگالاں دی، ہک لحظہ ہجر دا سہیا۔ ربا سنیا کوک کنگالاں دی، ہک لحظہ ہجر دا سہیا۔ تیرا عربی تیتھوں رس ویندا، راہ عرب دے پچھدا رہیا۔ وت ہجر فراق دیاں تلخیاں توں، او کھا غشیاں عرش توں ڈھہیا۔ او وانگوں خان دے ساتھ لٹا باندوں، وت ویندوں عرش تے بہیا۔ جیڑھی منزل تے میں اج کل ہاں، او تینوں چھوڑنا بالکل کوئی نہیں۔ او بھاویں درد دتے نے رنگ رنگ دے، اج حسرت میری ہوئی نہیں۔ میرا پیار امانت کول تیرے، او تائیں کرنی دلجوئی نہیں۔ پتہ ہی توں وکھریاں رہ کے میں جیواں، میرا نام یعقوب تاں کوئی نہیں۔ جیڑھی منزل تے میں اج کل ہاں، تینوں چھوڑنا بالکل کوئی نہیں۔ او بھاویں درد دتے نے رنگ رنگ دے، اجے حسرت میری ہوئی نہیں۔ میرا پیار امانت کول تیرے، او تائیں کرنی دلجوئی نہیں، تے تیتھوں وکھریاں رہ کے میں جیواں، میرا نام یعقوب تاں کوئی نہیں۔ اچھی وفا۔ ہک پیار وی عمر تے بہوں ہو رہندا ہے، جے چنگے بشر دے نال ہو جاوے، بندہ واقعی پھٹ کے مر ویندا ہے، جے ملیاں سال ہو جاوے۔ تقویم بھرا دی تاں چاہسے، دل انج لجپال ہو جاوے۔ او آوے سجن نوں چیر تے قسم خدا دی بندہ نال حلال ہو جاوے۔ ہک پیار وی عمر تے بہوں ہو رہندا ہے، جے چنگے بشر دے نال ہو جاوے، او بندہ واقعی پھٹ کے مر ویندا ہے، جے ملیاں سال۔ تقویم بھرا دی تاں چاہسے، دل انج لجپال ہو جاوے، کوئی آوے سجن نوں تیر تاں قسم خدا دی بندہ نال ہو۔ ہک دی سک وچ وک جندڑی گئی، نہیں لاہندی سک اس ہک دی۔ ہک دی سک وچ وک جندڑی گئی، نہیں لاہندی سک اس ہک دی۔ او ہک دے لڑ لگیاں ہک ہویاں، جگ دشمنی چائی ہر ہک دی۔ او ہکے میں مسکین دی نہیں سندا، بیا سن لیندا ہے ہر ہک دی۔ تے گلشن ہر کوئی خوش وسدا ہے، مندی قسمت میں ہک دی۔ آہدا توں جو رب ہویوں تینوں کے آکھاں، ہوندو بشر ضرور پچھاں گا۔ ایویں دشمناں وانگوں کھاڑیاں تے دور اگ دے سیک دیواں گا۔ ہوندا یار تیرا خصم میں نہیں، میرا مالک اجر وکھاؤں گا، تے توں یعقوب وانگوں اجڑ ویندو، میرا مالک صبر وکھاؤں گا۔